ہاتھ لایا میلے ہون کئی ہندے توے تو کالے نے کتے کئی مارے ہوئے نصیبان دے کئی بہتے ہی کرماں والے نے کتے سونا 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 ہے کتے کنا وچ نہیں والے نے کتے لسی پین نو مل دی نہیں کئیاں کتے بھی دودھی پالے نے کتے اگلے ڈنگ لئی جڑ دی نہیں کئی دن دے پھر دے چھٹے نے واہ مولا تو اپنیاں قدرتاں دے کیا سونے نقشے کٹے نے ہے اکوئی وال انگوراں دی کچھ مٹھے نے کچھ کھٹے نے کچھ مٹھے نے کچھ کھٹے نے ہوئے کتے چہرے چو چو کر دے نے کتے رنگی رہندے اڈے نے کئی پیری وچ یعنی بڑھاپے وچ جوان دسن کئی وچ جوانی بڑھے نے کی حکم چلان دے آدی نے کئی کھاندے پھر دے ٹھڈے نے تے کتے رکشے جوگے پیسے نہیں کتے رکشے جوگے پیسے نہیں کئی چاڑ چاخازی اڈے نے واہ مولا تو اپنیاں قدرتاں دے کیا سونے نقشے کٹے نے ہے اکوئی وال انگوراں دی کچھ مٹھے نے کچھ کھٹے نے کتے جمن تے خوشیاں ہو رہیاں نے کتے چاڑ جنازے جا رہے نے کتے مہندیاں تیل پہ لگ دینے کتے میت نو نہلا رہے نے کتے گانے سیرے بج دینے کتے وچ قبریں دفنا رہے نے کتے خوشیاں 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 نے کئی وچ غماں دے اٹے نے با مولا تو اپنیاں قدرتاں دے کیا سونے نقشے کٹے نے ہے اکوئی وال انگوراں دی کچھ مٹھے نے کچھ کھٹے نے تلک الایام نداولھا بین الناس اللہ فرما دے نے اسی دن بدل بدل کے لے آنے اوکھے آ جانا تنگی والے آ جانا تے پھر صبر بھی کر جایا کر اللہ اکبر تکلفات نے سنو پریشان کیتا ہے زندگی جو سادگی یاد جی لے کے آ امی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ فرما دیا نے کہ نبی پاک علیہ السلام ایڈی سادہ طبیعت رکھ دے سن حضور اپنی جتی نو آپ ہی گانڈا لا لیا کر دے سن بعد دفعہ اللہ دے نبی اپنے کپڑے آپ ہی تو لیا کر دے سن نبی پاک دے سامنے کھانا رکھیا جاندہ کہ اللہ دے نبی کھانے اندر کدی عیب نہیں سی نکالیا کدی نقص نہیں سی نکالیا کدی تانے مینے نہیں پسند آ جانا تے کھا لینا نہ پسند آنا تھوڑا کھا لینا چیک کر لینا چھڑ دینا اللہ دے نبی تانے مینے نہیں سی مار دے تے ساڈا مزاج